پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ تحریک حریت تے چیئرمین اور کل جماعتی حریت کانفرنس تے سینئر رہنما شہید محمد اشرف صحرائی دا پہلا یوم شہادت اج پورے مقبوضہ جموں کشمیر اور آزاد کشمیر وچ اس عزم دی تجدید دے نال منایا جا رہا ہے کہ مقبوضہ جموں کشمیر دے اوتے بھارت دے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے جاری جدوجہد وچ اپنی جاناں دا نذرانہ پیش کرنے والاں دی قربانیاں کو ہر حال وچ پایا تکمیل تک پہنچایا جا سی۔ یاد رکھنا چاہیے کہ محمد اشرف صحرائی کو انہاں دے لخت جگر جنید صحرائی دی شہادت تھی بعد گرفتار کر کے ادھمپور جیل جموں وچ مقید کر کے ان تمام بنیادی سہولیات تے محروم رکھیا گیا جس دے نتیجے وچ او گزرے سال آج ہی دے دیہاڑے جیل دے اندر ہی اللہ کو پیارے ہو گئے۔ ان دی میت راتوں رات انہاں دے آبائی علاقے لولا پہنچائی گئی اور صرف گھر دے لوکاں کو انہاں دی نماز جنازے وچ شامل ہونے دی اجازت دیتی گئی۔ بھارت دی ہٹ درمی ہے کہ انہاں دی شہادت تے کچھ دن بعد ہی 15 مئی کو ان دے دوواں بیٹا مجاہد اشرف صحرائی اور راشد اشرف صحرائی کو گرفتار کر کے جیل دی سلاخاں دے پیچھے بند کر دیتا اور وہ آج بھی بھارتی عقوبت خانیاں وچ مقید ہیں۔ محمد اشرف صحرائی دے فرزند جنید صحرائی بھی مئی 2020 وچ بھارتی قبضے دے خلاف لڑدے ہوئے جام شہادت نوش کر گیا سے۔ حریت رہنماواں اور آزادی پسند تنظیماں سن شہید رہنما کو انہاں دی پہلی برسی دے موقع دے اوتے شاندار خراج عقیدت پیش کردے ہوئے اپنے بیانات وچ اشرف صحرائی دی وفات کو ایک ناقابل تلافی نقصان قرار دیتا ہے۔ محمد اشرف صحرائی دی دوران حراست وفات اس گل دی تصدیق کر دی ہے کہ بھارتی حکمران آزادی پسند کشمیری قیادت کو قتل کرنے دے اوتے تلے ہوئے ہیں۔ شہید محمد اشرف صحرائی تحریک آزادی کشمیر دے ایک ناڈر بے لوث اور انتہائی مخلص رہنما اور بابا حریت سید علی گیلانی دے قریبی ساتھیاں وچوں ہیں جنہاں سن بھارت تے مقبوضہ جموں کشمیر دی آزادی دی صورت وچ ہمیشہ تکمیل پاکستان دی حمایت کیتی ہے۔